السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کانجو گوٹ اینڈ کیٹل فارم ضلع وہاڑی تحصیل میلسی مین برانچ کیمپ پور حاصل پور روڈ 0378788891. کسے بھرا کو بکریاں چاہی دی ہون بکرے چاہی دی ہون خسی ڈندے چوگے چھگے اٹھ ڈند بکریاں گبڑاں گیشاں پٹھاں باشاں بڑیاں سونیاں رابطہ کر سکدے ہو بوبلے نال